دوڑ کے بابا فرید آکے بوئے دے آپ دے قدم پھڑ لے عرض کر دے بابا جی معافی دے دیا نمک نہیں شکر سی بابا فرید ہنس کے فرمان لگے جاؤ جی شکر ہی ہوئے گی انہیں جا کے منڈی بورے بے کے سارے شکر بن گئے بابا فرید کبیلی نو پتہ لگیا فرما دینے پڑھائی عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی پاک پتن دی نگری دا دولہ چشتیاں دا امام حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ کی نعرے لگا دیو اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حضرت بابا گنج شکر لاہور گنج بخش او گنج شکر حضرت خواجہ بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے کھولنا ایک مائی آئی تھی کہنے لگی میری بیٹی کی صبح شادی ہے تھے بابا جی پیسے کوئی نہیں تو کوئی عطا کرو آپ کو اس ویلے پیسے نہیں سر مائی نو فرما لگے مائی جی او مٹی دا ڈیلا پکڑ کے لے ہو مائی مٹی دا ڈیلا لے آئی نا تے حضرت بابا فرید نے اپنی تلی اتر آکے نا تے فرمان دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ شریف پڑھیا تے پھوک ماری نا تے ڈھیلا مائی نو پکڑایا بابے دے ہاتھا چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھا چ گیا تے سونے دا ڈھیلا مائی جدو گھر لے کے گئی تے مائی نو خیال آیا بابے نے مٹی نو کلمہ پڑھ کے پھوک ماری سی تے میں بھی نہ مارا مائی مٹی دا ڈھیلے رکھ کے نا ڈھیر لگا لیا تے مائی کلمہ پڑھ ساری رات پھوکا مار دی رہی سویرے اٹھی تے ڈھیلے رہے مائی آکے حضرت بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھے تے کلمہ میں بھی اسے نبی دا پڑھے تے بابا تو کلمہ پڑھ کے پھوک ماری تے زمین تے مٹی تے ڈیلے نو سونا بنا دیتا میں ساری رات کلمہ پڑھے کوئی ایک ڈیلا بھی سونے دا نہیں بنیا بابا فرید فرما دینے کلمہ پڑھنا ہوئے تے زبان بھی تے فرید دی چاہی دیئے نا نال مائی نو فرما لگے اسی اللہ دے ولی کو مٹیاں نو سونے بنا نہیں آئے فرما دینے میں سونا بنا کے مٹی نو اصل تے دسنا چاہنا جب مٹی آجے ولی دے قربے چاہتے او سونا بن جان دیئے تے بندیا تمہیں تے مٹی دے بنے ہیں کسی اللہ والے دے بوئے تھے تیرے سارے زنگار کڑ کے تے میلان کڑ کے تے نو سونا بنا دے کدے آتے صحیح کسی اللہ والے دے بوئے تھے ہاتھے چاہت تے دے پھر بیکتے نو سونا بنا دا او یار مٹی 100 سال پہی روے تے مٹی رہن دیئے پر جس دن لگ جائے نا کمیار دے ہاتھ او پھر کدے پیالہ بنا لیندہ ہے کدے ہانڈی بنا لیندہ ہے کدے ڈے سونے برتن بنا دا ہے پتہ لگیا ہے تے مٹی پر جس دن لگے نا کاریگر دے ہاتھ سونا ادو بندہ ہے تے تمہیں مٹی بندیا پر کدے کسے لگے نا کاریگر دے ہاتھ پھر وہ کسی نے تراش کے کڑی سونی چیز بنا دے پر ہاتھ تے کسے ولی دے لگنا ایوینی میاں صاحب رحمت اللہ علیہ فرمان دے آپ فرمان دے نے قلب میرے تے چندرا بجے کنجی سایاں ہاتھ تیرے نام خدا دے کھولی چندرا دلو لگے دل میرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت اللہ محمد چار یار کون کون بولے گا فرید کا نام جو بولے گا ذرا جو فرید سے خیرات لینا چاہتا ہے دونوں ہاتھ فرید کے نام پہ بولیں کوئی ہاتھ نیچے نہ رہے فرید کا منگتا بولے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید نعرہ حیدری نعرہ حیدری اب بولو جیوے جیوے چورے والے کے نام پہ اٹھاؤ ہاتھ دونوں ہاتھ سیدھے بلند نانا اٹھائیے ذرا شہنشاہ چورا شریف پیر سید کبیر علی شاہ فخر الصداع سے جو نکال لینا چاہتا ہے
بولو جیوے جیوے چورے والا جیوے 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 آستانہ علیہ چورا شریف ماشاءاللہ جی ماشاءاللہ بابا فرید دے دو مرید آئے تو انہوں نے عرض کی تھی بابا جی آج جڑا زمین دا کلہ نا اے اسی توڑے نہ لگا دیتا اے ڈیرے واسطے لنگر اے دا مریداں واسطے بابا جی چند دن بعد قبضہ گروپ والے آگے توڑے لاہور تے قبضہ گروپ والے نہیں نہ ہوندے بار بڑے ہوندے نہیں یقین کرو کیوں میں عرش بات بٹی یہ پراپرٹی دا کم کر دے نو تے بدھیرا پتا ہونا وہ قبضہ گروپ والے آگے تے کہنے لگے بابا جی یہ زمین ساڑھی ہے آپ نے فرمایا بھائی مریدہ نے منو تحفہ پیش کیتا ہے نظرانہ تے ہدیہ پیش کیتا ہے انہاں کہا بابا جی اسی تو آڑے نا عدالت چ کیس کرا گے آپ نے فرمایا کرو قاضی دی عدالت چ مقدمہ پیش کیتا گیا بابا جی نے جدو قاضی نے بولا ہے نا عدالت تے قاضی بابا فرید نے پوچھا دا بابا یہ زمین کی دی ہے تے بابا جی قرآن پڑھن لگ پہ بولے نہیں سبحان اللہ آپ نے فرمایا قرآن تے کہندہ ان الارض یرثھا عبادی الصالحون اللہ تے کہندہ زمین ولیاں دی ہے انہیں آگیا بابا جی کوئی رجسٹری کوئی کاغذات کوئی انتقال فرمایا میں نے تے مریدہ نے دیتی ہے رجسٹری کاغذ تے کوئی نہیں تے قاضی کہنے لگا بابا زمین پھر تیری تے نہ ہوئی تے بابا فرید فرمان لگے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنی ہیں آجو زمین کو نہیں پوچھ لینے تو کی دی ہیں بابا کہنے لگا قاضی کہتا ہے بابا کہتے زمینہ بھی بولی ہیں فرمایا لوگاں دی نہیں بول دی فرید دی ہوئے بول پہنتی ہے وقت مقرر ہو گیا نوجوانوں قاضی قبلہ گروپ والیاں نہ لا گیا بابا فرید مریدہ نہ لے گیا کہ پہلی دے بننے دے کھلو گئے قاضی بلوے کے بابا فرید فرما دینا پوچھ زمین کی دی ہیں قاضی زمین بلوے کے کر لگا زمین تو کی دی ہیں زمین دے ذرے ذرے جی آواز آئی او قاضی اقد آئے نے آپ لے کھچنا رہ جائی اے دنیا دی زمین بھی فرید دی ہے اور جنت دی زمین بھی فرید دی اپنے اپنے مرشدہ تصور کر کے بولو سبحان اللہ اجتے میں صرف لفظ ولی دے ایک ترجمے تے گفتگو کر رہے ہیں وارث 18 ترجمے نے لفظ ولی دے کھنے 18 تقرینہ باندھی ہیں آج میں 18 مہینے تے گفتگو کرا مشکات شریف دے حاشیے دے اندر مرکات شریف دے اندر 18 ملا علی قاری رحمت اللہ علیہ نے لفظ ولی دے معنی لکھے نے 1.5 درجن میں جے ایک تے گفتگو شروع کی تھی ہے کہ اے وارث ہوندے نے گرامی قدر حضرت بابا فرید ہے نا ایک دن شکر بڑی پسند سی نا بابے اینی پسند ہے اج بھی جڑا بابے نو ملن جاوے بابا نو شکر دا ہی لنگر دے کے بھیجدا ہے اے کسے دے گھر کوئی شکر بھیجے تے او کہندا تو بابے فرید دے دربار تو آئے اوتھے اج بھی جا کے دیکھو ہر پاسے شکر اج میں بابا کاواں والی سرکار ٹر جے نا گجرات تے ہر پاسے کون نظر آوندے نے بابا جی کویاں نال پیار کردے سن کاواں نال کسی آکھیا حضور کوئی طوطا پالدا ہے کوئی کبوتر پالدا ہے کوئی مور پالدا ہے کوئی چڑیا پالدا ہے ایک کالا جا کان ایدے نال بھی کدے کسے پیار کیتا تسی کان پال دیو اج بھی آپ دے مزار تے گجرات چلے جو ہر پاسے کوے نظر آون گے ہر پاسے کوے درباراں تے کبوتر ہوندے نے اوتھے کوے ہوندے نے بابا کاواں والی حضرت بابا کرم دین سرکار کرم الہی سرکار المعروف بابا کاواں والی پوچھا حضور کان کیوں پال دیو انہاں نال کیوں پیار کر دیو آپ نے فرمایا میں سنیا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے کتابہ چ لکھا ہے ایک کان دی عمر 500 سال بھی ہوندی ہے 1000 سال بھی کوے دی عمر ہوندی ہے ایک
کوا جدوں مرد ہے حادثاتی موت مرد ہے طبعی موت کدی کسی نے نہیں ویکھیا ہوئے گا نو مرد ہے یا تے کسی طوفان تے آندھی نہ دیوار نہ ٹکرا کے مر جائے کسی بجلی دی تار نہ لگ کے مر جائے ایکسیڈنٹ نہ مر جائے کوا طبعی موت مرد کوئی نہیں ویکھدا حیات الحیوان دے اندر علامہ دمیری رحمت اللہ علیہ نے بھی لکھیا اور عجائب المخلوقات دے اندر بھی لکھیا کہ کوے دی عمر تقریباً 500 سال ہوندی ہے حضرت بابا کاما والی سرکار نے فرمایا میں سنیا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے فرمایا میں انہاں نال پیار اس واسطے کرنا میرے بنیرے تے کوے بیٹھے رہن تے ہو سکتا ہے میرے بنیرے تے کسی دن او بھی کان آ کے بیٹھ جاوے جنہیں کملی والے نو ویکھیا ہوئے او بزرگاں دے ہر کام وچ رمز ہوندی ہے بابا جی شکر نہ پیار کر دے اج بھی دربار تے ہر پاسے شکر ہے ایک تاجر جا رہے ہیں شکر دنا بوریاں بھر کے تے منڈی ویچن واسطے بابا جی نے شکر دی خوشبو آئی تے قریب آکے فرماندے نے اے بوریاں چکی ہے انہوں پتہ سی کہ بابا جی نے شکر بڑی پسند ہے تے میں ہو گیا منڈی لیٹ تے جے میں دسے شکر ہے تے بابا جی نے کہنا کھلاؤ تے میں لیٹ ہو جانا وہ کہنے لگا بابا جی یہ نمک ہے کی ہے تھوڑا ہو رولا بولو تو انہوں نظر نہ لگ جائے یہ کی ہے نمک تے بابا فرید فرما دینے چلو جی نمک ہی ہوئے گا انہیں جا کے جدو منڈی بورے کھولے تے سارا ہی نمک انہیں ویکھے تے لکھاں دا نقصان ہو گیا دوڑ کے بابا فرید آکے بوئے دے آپ دے قدم پھڑ لے عرض کر دے بابا جی معافی دے دیا نمک نہیں شکر سی بابا فرید ہنس کے فرمان لگے جاؤ جی شکر ہی ہوئے گی انہیں جا کے منڈی بورے ویکے سارے شکر بن گئے بابا فرید قبیلی نو پتہ لگیا فرما دینے پڑھائی عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی بھائی رب جدو بابے نو اللہ نے وارث جو بنا کے بھیجا ہے جو مرضی بنا دے کیونکہ دا وعدہ لہم ما یشاؤن عند ربہم ذالک جزاء المحسنین اللہ فرماندہ اے جو چان اللہ انہوں اوہی دیندہ ہے کیونکہ اللہ فرماندہ جی میں کہنا ہوئے تو کری جا پھر جی تو آکھیں گا ہوئے میں کری جاؤں گا پر پہلے او کر جو میں کہنا میاں صاحب نے پرچی بھیجی ہے کہ ایک چورہ شریف دا تے علی پور سیدان دی بھی کو گل سنا دیو تو ہاں سبحان اللہ نہ بھی آکی سنا کہ میں پھر بھی جانی ہے کیونکہ جو کسی دا عاشق ہوئے گالوں سے دی کردہ تے میرا تے لنگر مدینہ شریف تو براستہ چورہ شریف آندہ ہے تے میں تے چورہ شریف دی گل نہ کرا میرا تے گزارہ ہی نہیں ہوندہ بھائی تو چورہ شریف زمین دی وراثت دی گل ٹوری سی تھی پہلے اے سنا لگی حضرت بابا جی سرکار بابا جی تاجدار چورہ شریف فقر محمدی دا شہنشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چورہ رحمت اللہ علیہ آپ کو ہاٹ دے تبلیغی دورے تے گئے تے دریائے اٹک دے کنارے تے گاؤں چ ٹھہرے نماز اثر دا ویلا آپ دی عادت مبارکہ سی کہ آپ نماز خود نہیں سن پڑھا دے قافلے چ جڑا عالم دین ہوندا سی انہوں فرما دے سن تسی نماز پڑھاؤ اس گاؤں دے اندر کوئی مولوی صاحب سن تے او آ کے نا تے بابا جی سرکار نے فرما دینے اے تسی کہندے ہو کہ نبی پاک میں راج کرن گئے تے عرش الہی تے ٹر گئے اے نبی پاک کا سامان کیویں پار کر کے گئے سن معراج دے منکر سن مولوی صاحب بابا جی فرمان لگے مولوی جی نماز دا ویلا نماز پڑھ کے جواب دینے نوجوانوں اس دن بابا جی فرمان لگے آج نماز میں آپ پڑھا مانگا مسلح تے کلو کے نا جدو اقامت پڑھی گئی تے بابا جی موڑ کے مولوی صاحب پر بندنے مولوی جی نماز ذرا دھیان پڑھے آجے نماز ذرا دھیان نال پڑھے آجے دریائے اٹک سامنے چل رہے دریائے اٹک دے کنارے جڑے ویلے تکبیر تحریمہ پڑھی بابا جی نے قرات کر کے جد رکوع چ گئے جدو 4 رکعتاں دے بعد بابا جی نے سلام پھیریا نا تے او مولوی صاحب ویکھ کے حیران رہ گئے کہ جدو نماز شروع کیتی سی دریائے اٹک سامنے پہ چلدا سی جدو نماز دا سلام پھیرے تے دعائے اٹک پیچھے تے اے پار
بابا جی سرکار ہاس کے فرماتے ہیں مولوی جی اے دریائے اٹک تُسا نماز دے ویچ کی میں پار کیتا کو پتہ لگے اکندر نہیں فرمایا بس حضور بھی ایمیں پار گئے سر وارج زمین دینے اچھا بولو موتیاں علی سرکار تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے جے رب دل دیاں اکھیاں دے ولیانو ہر شے نظری آوے او کیا ہو نیڑے کیا دوروں اثر دی نماز دا ویلہ تے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ اپنی امین کہندے نے اماں جی اجازت ہوئے تے چورہ شریف پیرانو میلواں پیران کو لجایا کرو صوفیہ فرماندن توجہ ہے صوفیہ فرماندن نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں مل کے ذرا لگاؤ نعرہ محمد کے غلام بن کے نعرہ رسالت یا رسول اللہ ہاتھ چک کے بولو نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت انج بولو جی میں خادم حسین رضوی بولے ہیں ایک باری بولو سارے ذرا لبائک دا ایسا نعرہ لاؤ دیوارہ گواہ ہو جا چکو ہاتھوں میں اٹھائیے نانا دو میں ہاتھ چک کے ذرا بلند آواز میں لبائک کی صدا منکر کا سینہ پھٹ جائے مل کے لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک آمین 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 اجازت ہوئے تے پیرانو میلہ ماں جی روٹیاں پہ پکان دے سن کہنے لگے شاہ جی روٹی کھا کے جائے جی عرض کی تھی امی جی سفر بڑا دوراڈے تے اجازت دیو تو کدھر رستے چنا کھا لو ماں اجازت دی تھی تے پیر جماعت علی صاحب ٹورے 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 چورہ شریف چلے گئے علی پور سیدان ضلع ناروال دے اندر تے ضلع اٹک دے اندر چورہ شریف جب چورہ شریف پہنچے چورہ شریف دے باہر ایک پانی دا نال ہے اس علاقے دی زبان چنو کسی کہندے چورہ شریف تو تقریباً کلومیٹر 1.5 کلومیٹر دور پانی دا نال ہے اجے پیر جماعت علی شاہ صاحب کسی تے پہنچے تھے ادھر حضور بابا جی سرکار تاجدار چورہ شریف بھی کسی تے آ گئے مرید نے مرشد دی زیارت قدم بوسی کی تھی تے بابا جی فرماتے ہیں جماعت علی پوکھ لگی ہے عرض کہتے ہیں حضور پوکھ تے بڑی لگی ہے بابا جی بغل سے 2 گرم گرم روٹیاں نکال کے فرمان لگے لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی شاہ فرماتے ہیں میں روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تدور کوئی نہیں بابا جی کرا روٹیاں کتھے لے آئے بابا جی فرماتے ہیں جماعت علی کی پہ سوچنا ہے عرض کی تیلہ جی پادا سوچنا کرا روٹیاں کتھے آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جاؤ جیڑیاں ماں دیاں پک دیاں چھڑ آیا سے میں آئی جا کے لے انہا واسطے دور تے نیڑے مک جاندے نے جے رب دل دیاں اکھیاں دے وے چانن لاوے نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دور انہا واسطے زمین اس سمیٹ دیتا جاندے کیونکہ زمین دے بارس نے گرامی قدر حضرات بس آخری گل کرن تے میں اجازت نوجوان کہہ رہے ہیں حضور دے وصال پاک دے متعلق گل سنا دو
تسی جاگ رہے ہو تو میں سنا دینا جدو نبی پاک نے دنیا تو پردہ فرمایا نا تو صحابہ دے دل دی دنیا اجڑ گئی گرامی قدر حضرات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی حالت ہو گئی سارا دن مدینہ دے باہر کھڑے رہنے شام ویلے گھر آکے روندے نے تے گھر والے پوچھ دینے دن کتھے گزارے تے رو کے فرما دینے مدینہ دے باہر جا کے رستے بیختا رہے اور کسے راج میرا ماہی واپس آ جاتا حضرت بلال حبشی دی حالت ہوگی کہ نکے نکے بچیاں نو پکڑ کے فرما دینے کدھرے میرا ماہی ویکھیا حضور دا نام سن کے بچے روندے نے تے بلال رو کے فرما دینے جے کسی نو حضور نظری آئے تے میں نو دسیا جے میں بھی حضور نو ویکھنا حضرت ابو ہریرہ دی حالت ہوگی سارا دن مدینہ دے چوک جو بیٹھے رہتے جیڑا گزر دا انہوں کہندے نے تو حضور نو ویکھیا وہ کہندے میں ویکھیا تے چھوڑ دیندے جی کوئی کہندے میں حضور نو نہیں سی ویکھیا تو انہوں بٹھا کے فرما دینے آ پھر میں تینوں دساں رب نے میرا ماہی کنا سونا بنایا سی جیڑی اونٹنی تے نبی پاک سفر فرما دے سن او دا نام سی غادبا او 3 دن حضور دی قبر انور کل بیٹھ کے روندی نہیں حضور نظری نہ تو انہیں مدینے دے کنویں چ چھلانگ مار دیتی تے جان قربان کر دیتی جڑے گدے ہوتے حضور سواری فرما دے سن او دا نام سی یافور او گدا 3 دن مدینہ دی گلیاں چ پھردا تے حضور نو ڈھونڈدا رہیا سرکار نظری نہ تو انہیں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی سوچو پھر نبی دی بیٹی سیدہ زہرا پاک دا کی حال ہویا ہوئے حضرت سیدہ فاطمہ الزہرا نبی پاک تو 6 مہینے تک زندہ رہی اور یاد رکھیں حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ دنیا تو وڈیری ہو کے نہیں گئی آپ نے جب دنیا تو آخرت وال سفر فرمایا اس ویلے آپ دی عمر مبارک 24 یا 25 سال سے این جوانی سے آپ دی دنیا تو جامع دی ہور کوئی وجہ نہیں کوئی وجہ کہ حضور دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہویا 6 مہینے زندہ رہیاں دن بھی روندیاں تے رات بھی روندیاں نہ کچھ کھاما تے نہ پیمن مدینہ دی عورتاں آکے کہہ دیا سیدہ یا صبح رویا کرو یا رات رو لیا کرو تو آڑے روانہ ساڑے کلیجے پھٹ جانے تے کہتے تھے آرام کریا کرو فرما دیا آرام کتھو لے کے آما جنہاں نو ویخ کے آرام ملتا سی وہ ماہی ٹر گئے وہ محبوب بھی ٹر گئے 6 مہینے گزرے تھے سیدہ دی طبیعت اتنی ناساز ہو گئی رمضان شریف دا ماہ مکرم آیا مولا علی فرماتے نے 3 رمضان دا دہاڑا تے میں باروں گھر آیا تے ویکھیا تے سیدہ فاطمہ الزہرا اج 6 مہینے بعد آپ کھانا پیاں پکان دیاں ویڑ دی صفائی آپ کر رہی ہیں بچیاں نو غسل آپ کرا رہی ہیں سرما ڈال رہی ہیں بچیاں نو تیار کر رہی ہیں مولا علی فرماتے نے فاطمہ اج میں بڑا راضی ہوں تو آڑی طبیعت سمجھ گئی مولا علی نے پکڑ کے دامن تے کمرے چلے گئی تے فرما دیا نے حضور ذرا بچیاں نو 2 گھڑیاں نانے تے روزے تے بھیجا جو میں 2 ضروری گلاں کرنی مولا علی فرما لگے پتر حسن تے حسین جاؤ نانے تے روزے تے جاؤ تے رب کو مالی دعا کر کے آؤ اللہ تو آڑی ماں نو صحت عطا کرے حسنین کریمین روندے باہر نکل گئے اچانک سیدہ دی طبیعت نساز ہو گئی تے مولا علی دی گود وچ سر رکھ لیا رو کے فرمان لگی مولا علی اج ادھی رات ویلے میری اکھ لگ گئی میرے بابا میرے خواب وچ آ گئے میں اپنے بابا نو جفا مارے عرض کیتی بابا تیاں نال انج نہیں کری دو دن بھی رونی رات بھی رونی عرض کر دیا نے مولا علی میں بابا نے جفا مارے عرض کیتی بابا یا میرے کول آ جاؤ یا زہرا نو اپنے نال لے جاؤ نبی کریم نے سینے دے نال لایا فرمایا زہرا یہ دل تیرا نہیں لگ جاؤ دل میرا بھی نہیں لگ جاؤ تیاری کر لے سارے نبیوں نو لے کے تیری روح نو لینے آیا سیدہ فرما دیا میری آنکھ کھل گئی یوسف نے اندر میرا ماہی ملے تے میں گل وچ پا لیاں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر چھڑنا جاواں ہاتھ
جوڑ کے فرماندیاں نے مولا علی اج میری آخری رات ہے میں اپنے بابا کل ٹر چلی ہوں مولا علی فرماندے نے زہرا تیرے نکے نکے بچے نے ایویں دیاں گلاں نہ کری سیدہ نے ہاتھ جوڑ لے عرض کر دیاں میریاں 4 وصیتاں پوریاں کرے آجے نوجوان جڑے ویلے پہلی وصیت دا ویلا آیا نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیاں زندگی کٹھیاں گزری علی تو آدھے بچیاں دی ماں کدے خدمت کتائی ہوئی ہوئے اپنی زہرا نو معاف کرے آجے کدے آواز دیتی ہوئے میں عبادت کر دیا سنی نہ ہوئے میں نو معاف کرے آجے رو کے کہن لگی علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے میں نو محمدی تھی سمجھ کے معافی دے آجے مولا علی رو کے فرماؤں لگے زہرا کہ میں دیا گلاں نہ کرنا بڑا راضی نوجوان سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے عرض کر دیا میرا جنازہ رات نو لے کے جائے آجے کوئی میرا جنازہ بھی نہ ویکھے میں پردے دیوار ساما تیسری وصیت ویلا آیا اور لوگ کلے جاؤ پھٹ جاندہ ہوئے نبی دی بیٹی نے ہاتھ جوڑے عرض کر دیا میں ٹر چلی آؤ جتنا دیا ماما بچپن چھڑ جاندیاں نے او دیا نکرہ جو بیٹھے رو دیاں نے پتر دیوارات لگ کے رو دینے علی میں ٹر چلی ہوں میرا حسن روینا میرا حسین روینا میری زینت کلثوم نہ پیار کرے آجے اے دیوارات لگ کر رہے میری قبر ضرور تڑپ جائے گی مولا علی فرماؤں لگے زہرا او تیری نہیں میری بھی اولاد ہے نوجوان جڑے ملے آخری وصیت ویلا آیا سیدہ ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی میں ٹر چلی میں نو بھول نہ جایا آجے میری قبر دے آندے جاندے رہے آجے مولا علی بھی رو کے ہاتھ جوڑ لے فرمایا تو نبی دی شہزادی شہیں میں فقیر جیا بلدہ تیری خدمت نہیں کر سکے آؤ زیادہ اپنے بابا نے علی دیا شکیتان عالمی میرا نبی پاک نو سلام کہہ دے بھی سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے امام حسن سے رو دے آگے کہہ لگی اماں مجھے جائینا مولا علی نے سینے لگا کے فرمایا اترو رو دے کیوں عرض کی تھی بابا نانے تھے رو دیتے جاؤں رے ساؤں وہ سونیاں شکلہ نظر آئیاں انہیں آکھیا بچیوں جلدی جاؤں جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں اچھا پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل آؤ اسی سارے نبی تواڈی ماں دی روح نو لین آیا دعا پترا نے ماں دے قدمہ تے اونٹ رکھے سیدہ دی روح پرواد کر گئی کہ ماں والے ماما دے کھلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپ کر جاندے نبی پاک دے وصال پاک دے بعد 6 مہینے بعد سیدہ زہرا پاک دا بھی انتقال ہو گیا گرامی قدر حضرات اللہ تعالیٰ دی بارگاہ میں دعا کر